تہاڈا مہمان ہوئے، تہاڈا کوئی میزبان تہانوں کوئی دعوت دے، کوئی بندہ مطلب سردار صاحب تہانوں بوٹا صاحب کہنا اشرف صاحب میرے گھر دعوت تے آنا ہے تے فلاں ٹائم آ جاؤ، تسی اگوں جواب دو سردار صاحب میں آواں گا لیکن نال میرا کتا بھی ہوئے گا۔ تے تیسرا سننے والا کی کہے تے بڑا بڑا پاگل ہے، میں آواں گا تے سمجھ آ میرا کتا بھی آئے گا، ایک ہی تو گل کی تھی، میں آواں گا تیرے کو اے تے سمجھ آندا ہے لیکن میرا کتا بھی نال آئے گا، ایک گل باری تعالی سمجھ نہیں آئی، اے سمجھ نہیں آئی یہ کی گل کردا پیا ہے۔ فرمایا پڑھ سورہ کہف نو، پڑھ سورہ کہف نو، باری تعالی کی فرمایا 3 تے نال چوتھا کتا، 4 تے 5واں نال کتا، 6واں تے نال 7واں کتا، باری تعالی ایسا جانور جدا نہ لوگ گال سمجھ تو قرآن چپا دے، جدا نہ لے کے لوگ گالی بنا دے تو قرآن چپا چھڑے، اور میں تینوں پتہ نہیں اے عام نہیں ولیاں دے سنگ لگ گیا، سبحان اللہ، اے عام نہیں اے ولیاں دے سنگ لگ گیا نہیں۔ ایسا سورہ کہف چ آیت ہے کہ کوئی نہیں، اپنے کولوں نہیں، میں ترجمہ بھی اجے نہیں کیتا، آیت تواڈے اگے رکھ۔ اچھا ہن جو ٹرے صحابہ کہف ٹردے غار دے قریب پہنچے، امام قرطبی کہتے ہیں وہ جڑے سن نا 10 11 7 8 قرآن مجید نے کیا صحیح علم ہونا تھا اللہ کو لے، کوئی کہن گے 3 سی تے چوتھا کتا سی، کوئی کہن گے 5 سی تے 6واں کتا، اصل تعداد اللہ فرماتا مینوں معلوم ہے۔ ہن او جدوں ٹرے نا تے کتا بھی پیچھے ٹر پیا، انہاں بڑا بجایا، انہاں کیا بھئی اساں ذکر والے بندے ہیں، تو اتھے آ کے شور کرے گا، دل چ ارادہ کیتا، انہاں پتھر مارے، جدو پتھر ماریا نا امام قرطبی فرماتے الجامع لاحکام القرآن ہے، اپنی تفسیر بڑی معتبر، یہ 30 جلداں دے اوتے برودی، سبحان اللہ، 30 جلداں دے امام قرطبی، یہ پھر جڑی بحث شروع کرن نا امام قرطبی او دے تے پھر اہل لغات دی پوری تشریحات بیان کر، فرمایا جدو انہاں ماریا نا پتھر تے انہیں اگلے دوویں پیر چک لے، کتے پیر چک لے تے پتہ کی کہندا ہے رب دی بار کہندا ہے اللہم انی احب اولیاء الصالحین، سبحان اللہ، پیر چک کے کی کہندا ہے باری تعالی اے تے مینوں مار رہے نے لیکن میں عرض تینوں کرنا چاہنا میں بھی تیرے ولیاں نال محبت کرنا، سبحان اللہ۔ اچھا ہن کی ہویا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيلِ، او کتے نے کی کیتا انج اپنیاں دوویں لتاں بچھا کے نا غار دے باہر بیٹھ گیا۔ موضوع کی سی میں ہن سنگل آ گیا کیونکہ ساڈی فیلڈ ہے تے گل ولیاں دی ہوے نال قرآن مجید دی بھی تشریح میں دسدا۔ اچھا اور کتا اگے بازو بچھا کے نا اگلے انج بیٹھا ہے غار دے باہر، اندر اصحاب کہف ذکر کر رہے ہن کی ہوتا ہے جدو اصحاب کہف نو اللہ پاک نے نیند انہاں تے غالب کر دیتی، نیند آ گئی تے کی ہویا اللہ پاک انہاں دی کروٹاں بدل ذات الیمین و ذات الشمال، کدی سجے کروٹ لیندے نیند وچ، کدی کھبے، کہتے ہیں ادھر اصحاب کہف کروٹ بدلتے سن، باہر انہاں دا کتا کروٹ بدلتا سن۔ اتھے صاحب رول بیان علامہ اسماعیل حقی کہندے نے مرید اے مرید واسطے سبق ہے، جنوں پیر من لے نا او دی ہر ادا نو اپنا لے، سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن میلاد مصطفیٰ، حضرت بابا نور شاہ ولی، آستان عالیہ پرندہ شریف، حضرت بابا سید احمد شاہ ولی، آستان عالیہ کوٹ سید احمد شاہ۔ اچھا او دی ہر ادا نو کی کرے ذات الیمین و ذات الشمال،
کدی سجے کروٹ لیندے کدی کھبے. علامہ اسماعیل حقی کہندے نے جڑا تسی کہندے نا اللہ سجے کھبے کردے ہو کہتے ایسے قرآن دی نص تو ثابت ہے. اور کدی سجے کروٹ ذکر کردے کدی کھبے کروٹ ذکر کردے. اللہ نو ادا پسند آئی کتے دی سنگ لگ گیا ولیہ ادا پسند آئی. فرمایا جتھے اصحاب کہف دا ذکر ہوئے گا نال اسی اس کتے دا بھی ذکر کر دیں گے.